میرے دین نے سانو کسی مقام دے اتے تنہا نہیں چھڑیا۔ ایک روایت پڑھن لگا جسی روح البیان دے اندر قرآن و حدیث دا نچوڑ فرمایا اگر کوئی اپنے ایمان نو بچانا چاہتا ہے تے ایمان 5 قلعیاں وچ رہندا ہے۔ تانوں 5 قلعے دسن لگا وا ایمان اے تسی ہن دیکھنا ہے وے قلعے ساڈے کمزور نے کہ مضبوط نے یا قلعہ ہے ہی نہیں۔ پہلی گل ہے بھی قلعہ ہے بھی ہے کہ نہیں، جے ہے تے کوئی کچی مٹی والا ہے، کوئی گارے دی چنائی والا ہے جتے سن جلدی بچ جائے، یا کوئی تگڑا کنکریٹ والا ہے۔ یہ اسی جائزہ لینا ہے۔ فرمایا ایمان 5 قلعیاں وچ رہندا ہے، جب تک یہ 5 قلعے محفوظ رہن گے ایمان بھی محفوظ رہے گا۔ اچھی بولیے۔ ایمان دا پہلا قلعہ ادب۔ کلندر لاہوریہ نے خاموش ہے دل بری محفل میں چلانا نہیں اچھا، خاموش ہے دل بھری محفل میں چلانا نہیں اچھا، کیوں؟ ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں۔ یاد رکھ لو امرال دی سرزمین تے میرے کریم نبی دا ذکر خیر سنن واسطے آ کے بیٹھنا لے ہو۔ اے ایمان دا پہلا قلعہ ادب، ادب سلامت، ایمان سلامت، ادب نہیں ہوئے ایمان نہیں ہو سکتا۔ ادب دا مطلب کی ہے، میرے کل وقت نہیں ہے کہ میں انہوں کھول کے بیان کرا، اجمالاً عرض کرنا چاہنا۔ ادب دا مطلب ہے اللہ دا ادب ہوئے، اللہ دے رسول دا ادب ہوئے، جدی جدی نسبت اللہ تے اللہ دے رسول نہ لو جاوے او دا ادب ہوئے، جدے جدے ادب دا حکم اللہ تے اللہ دا رسول دے وے او دا ادب او دا ادب ہوئے۔ اے 3 حصے نے، اللہ تے اللہ دے رسول دا ادب، جدی نسبت اللہ تے اللہ دے رسول نہ لو جاوے او دا ادب ہوئے، جدا حکم ادب دا او دا ادب کیتا جاوے۔ حضرات گرامی قدر اللہ تے اللہ دے رسول دے ایک ادب دا معنی اے وے کہ اللہ تے اللہ دے رسول دے ناماں دا ادب کیتا جاوے، احترام کیتا جاوے۔ آزرا بغداد دی سرزمین تے چلیے، ایک شراب خانے دا مالک ہے، نشے دے اندر دھت چلدا جا رہے آوے، اچانک گندی نالی دے وچ نظر پئیے، بسم اللہ الرحمن الرحیم لکھیا ہویا کاغذ دا ٹکڑا ایک گندی نالی وچ پیا ہویا وے۔ شراب خانے دا مالک شراب دے نشے وچ دھت لپک کے بسم اللہ شریف دے کاغذ نو اٹھایا، جا کے صاف پانی نال دھویا، دھو کے خوشبو لگا کے بلند جگہ تے رکھ چھڑے ہوئے۔ رات نو ستے خواب وچ آواز آئی ہے، اے بشر حافی تو ساڈے نام نو صاف کیتا ہے، اساں تیرے دل نو صاف کر چھڑیا ہے۔ وقت دے امام مالک رضی اللہ تعالی عنہ سرکار نو الکا ہوئے، فرمایا جا جا کے بشر حافی نو مبارک دے، انہیں ساڈے نام دا ادب کیتے، انہیں ساڈے نام دی شان بلند کیتی ہے، اساں او دے نام دیاں عظمتاں بلند کر چھڑیاں لے۔ حضرات گرامی قدر ادب ہوئے، اللہ دا ادب کیے۔ امام اہل سنت فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ کو لو پچھیا گئے ہو، فرمایا اللہ دا ادب ہے ہر لمحے یقین کامل ہوئے کہ اللہ پہ آویند ہے۔ امام غزالی فرماندے اگر بندے نو ایک کوئی یقین ہو جاوے کہ میں نو اللہ پہ آویند ہے، وہ کدی گناہ نہ کرے، کدی برا کم نہ کرے، کدی بد عمالی نہ کرے۔ حضرات گرامی قدر گل بالکل سچی ہے۔ سی سی ٹی وی کیمرہ لگیا ہوئے، آپاں چپل نہیں چک دے، آپاں جتی نہیں چک دے، آپاں ٹوٹی نہیں کھول دے۔ سی سی ٹی وی کیمرہ لگیا ہوئے، سائیکل چوری نہیں ہوں دے، پکڑے جاواں گے۔ اے سی سی ٹی وی کیمرے تو میں
تے तुसां पे डरने हो जेड़े कैमरे रब्बे कायनात दी बारगाह विच साडे लगे होए ने, जेड़ी फिल्म डायरेक्टर रब्बे कायनात दी निगाहे नाज दे अंदर है। हर जुर्म आपां करदे जा रहे हैं। सुलेखा हजरत यूसुफ ते फरेफ्ता हो गई है। हर चंद चाहे कि यूसुफ अलैहि सलाम माइल होवन, मगर जनाबे यूसुफ अलैहि सलाम माइल नहीं होंदे पे। 8वीं कोठड़ी दे अंदर 7 ताले ते दरवाजे बंद करके सुलेखा जनाबे यूसुफ नु अंदर ले गई है। ओ इबादत खाना जुलेखा दा हजरत यूसुफ अलैहि सलाम नु दावते गुनाह देवन तो पहला अपने सिर दा दुपट्टा उतार के सुलेखा अपने बुतलियां अखां ते रखिया हुए। जनाबे यूसुफ फरमाया की माजरा है? आख्या मैनू अपने खुदा तो हया पई होंदी है, मैं तेनू दावते गुनाह देन लगी हूं, मेरा खुदा देखेगा, मेथों बर्दाश्त नहीं होगा। जनाबे यूसुफ अलैहि सलाम दी चीख निकल गई। फरमाया सुलेखा तू ते अपने खुदा दा इलाज लब रहा वे, मैनू दस मैं अपने खुदा दा की करा जेड़ा 70,000 पर्दियां दे अंदर भी वेख लैंदा है। अल्लाह दा अदब जरा जानो, जरा ज़मीर दा शीशा बनाओ। मैं अल्लाह दा अदब करदा कि नहीं करदा? तुसा अल्लाह दा अदब करदे हो कि नहीं करदे? रसूलुल्लाह दा अदब कीए हर लम्हे मेरे नबी दी इज्जत और ताजीम की जावे, मसला मुस्तफा दी इज्जत दया जावे, जान भी कुर्बान होवे, माल भी कुर्बान होवे, औलाद भी कुर्बान होवे, घर बार भी कुर्बान होवे। जेड़ी जेड़ी चीज दी निस्बत रसूलुल्लाह नाल हो जावे हर उस चीज का अदब एहतराम किया जावे। उच्ची बोलिए जरा सुभान अल्लाह। हुक्म किदे? वालिदैन दा अदब करो, अल्लाह रसूल दा हुक्म है। मस्जिद दा अदब करो, अल्लाह रसूल दा हुक्म है। दीन दे खादिमां दा अदब करो, अल्लाह रसूल दा हुक्म है। आया कि असा अमल करदे पे हैं कि नहीं पे करदे? असा एहतराम करदे पे हैं कि नहीं पे करदे? अगर अदब वाला किला सलामत है मुबारक होवे, अगर अदब वाला किला सलामत नहीं ते जान लो साडा पहला किला ही कमजोर है। ते जे किला कमजोर है ईमान चोरी भी हो सकता वे, सन भी लग सकती है। एक पासे शैतान बैठे, एक पासे यहूद बैठे, एक पासे नसारा बैठे, एक पासे मुलहिद बैठे। हर वेले साडे ईमान नु छीनन दी नापाक जसारत पई होंदी है। असां ओ गाफिल मुसलमान जेड़े गहरी नींद सुते हुए अपना फिक्र कोई नहीं, अपनी औलाद दा फिक्र कोई नहीं। ए जनाब 3-4 इंची ते मुश्तमिल एक आयला असां अपनी औलाद नु देख के बेफिक्र हो गए हैं। बंद कमरे दी अंदर अपने कंबल दे अंदर मुंह दे के बच्चा की पिया करदा वे, बेटी की पई करदी है, किसी नु कोई खबर नहीं। जदों सिर तो पानी गुजर जांदा है फिर चीखां बुलंद होंदियां ने, फिर आंदे साडे लक कटवा दित्ती गई है, साडी गर्दन झुका दित्ती गई है। जदों हया असां पहले नहीं कीती, अल्लाह ते अल्लाह दे रसूल दे हुक्म नो पैरां दे थल्ले सटिया वे। हजरत गिरामी कदर फिर जिल्लत और रसवाई साडा मुकद्दर बन जाना है। ईमान दा पहला किला अदब है, ईमान दा दूजा किला सुन्नत मुस्तफा। बोल जरा सुभान अल्लाह। आओ जरा जायजा लविए साडे ईमान दे दूसरे किले दा आलम कीए। खाना खाविए ते सुन्नत दे मुताबिक, पानी पीविए ते सुन्नत दे मुताबिक, लिबास पहनिए ते सुन्नत दे मुताबिक, मेरी शक्ल होवे ते सुन्नत दे मुताबिक, मेरा लिबास होवे ते सुन्नत दे मुताबिक। जे शक्ल यहूदी वाली है, जे शक्लो शबाहत ईसाइयां वाली है, जे कटन करवान वास्ते जाके मेरा बच्चा हमाम ते बैठे ते 5-7 तस्वीरां मोबाइल चो कट के हजाम नु विखावे ए फला एक्टर दी नकल करनी है। मैं किथे पे सुता, तुसा किथे पे सुते हो, औलाद किधर पे जांदी है, सानू फिक्र क्यों नहीं है? फरमाया ईमान दा दूजा किला सुन्नत मुस्तफा है। जे सुबह शाम नबी दी सुन्नत ते अमल होवे ईमान दा किला मजबूत है। ते जे सुन्नत ते अमल होना ते दूर दी गल है, सुन्नत दा इल्म भी नहीं होए ते हजरात बर्बादी तो सानू बचा कोई नहीं सकता, तबाही तो सानू बचा कोई नहीं सकता। मेरे करीम नबी ने अपने सुन्नत दी अहमियत बयान फरमाई है। जामिया तिरमिज़ी उठा के देखिए, मेरे करीम नबी ने फरमाया मन अहिया सुन्नती फकद अहब्बनी व मन अहब्बनी फकद कान मइया फिल जन्नह। तर्जुमा सुनो, ईमान ताजा हो जाएगा।
فرمایا جن نے میری سنت نو زندہ کیتا انہیں میرے نال پیار کیتا ہے، جن نے میرے نال پیار کیتا ہے اور جنت وچ میرے نال ہوئے گا۔ کتب صحاح دے اندر حدیث موجود ہے، میرے کریم نبی نے فرمایا فساد امت دے وقت جڑا میری ایک سنت تے عمل کرے گا اللہ انہوں 100 شہیداں دا ثواب عطا کرے گا۔ پیاس لگی ہوئے گی، سارے بیٹھے ہوئے ہو، گرمی دی شدت انہیں کھانا ہونا ہے، پانی دا ایک گلاس پیمن دے ویلے 5 سنتاں تے عمل کر سکنے ہیں، سجے ہاتھ وچ پکڑیے کہ سنت حضرات، پانی نو ویکھیے کہ سنت حضرات، پانی نو بسم اللہ شریف پڑھ کے پیویے کہ سنت 3 ساواں وچ پیویے کہ سنت، جدو پانی پی چکیے تے الحمدللہ آکھیے کہ سنت پانی دا ایک گلاس نبی دی سنت دے مطابق پیو، رب کائنات 500 شہیداں دا ثواب عطا فرمائے گا۔ رب دا قرآن دستا ہے کہ جڑا میرے نبی دی سنت تے عمل کرے گا اجر کی ملے گا۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم۔ حاضر ریاض ذرا فرمایا حبیب پیارے آکھ دینے سانو اللہ نال پیارے، انہاں نو فرما چھڈو اگر تانوں اللہ نال پیارے پھر میرے یار دیاں قدماں وچ آ جاؤ، میرے محبوب دے رنگ چ رنگے جاؤ، میرے نبی دی سنت تے عمل کرو، میرے نبی دی اتباع کرو۔ جدو اتباع کرو گے کی ملے گا؟ ایک تے اللہ تواڈے نال پیار کرے گا، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، پہاڑاں دے برابر گناہ لے کے آیا جایا جے، بس میرے یار دے رنگ وچ رنگ کے آ جانا، اللہ سارے گناہاں نو معاف فرما چھڈے گا۔ ہائے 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 اللہ اکبر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ مان دے 2 قلعے، پہلا ادب، دوجا سنت حبیب خدا، تیسرا فرائض کبریا جڑیاں چیزاں اللہ تعالیٰ نے فرض فرمائیاں نے۔ نماز فرض دن وچ 5 مرتبہ، رمضان دے روزے سال وچ 1 مرتبہ فرض نے، زکات صاحب استطاعت تے سال وچ 1 مرتبہ فرض ہے، صاحب استطاعت تے حج زندگی وچ 1 مرتبہ فرض ہے، والدین دا ادب احترام فرض ہے، بہن بھائیاں دے نال نیک سلوک فرض ہے، ہمسایاں دے نال اچھا سلوک کرنا فرض ہے، کسے دی غیبت نہ کرنا فرض ہے، چغلی نہ کرنا فرض ہے، الزام نہ لگانا فرض ہے، کسے تے بہتان نہ لگانا فرض ہے، کسے نو تکلیف نہ پہنچانا فرض ہے، کسے دا حق نہ مارنا فرض ہے۔ حضرات گرامی قدر، آیا کہ اسی انہاں تے عمل کر رہے ہیں؟ جے کر رہے ہیں تے مبارک ہوئے، جے نہیں کر رہے تے پھر قلعے کمزور نے، جدو قلعے کمزور نے تے ایمان محفوظ نہیں۔ ایمان دا چوتھا قلعہ ہے یقین کامل، تقریر میری ختم ہو رہی ہے، ایمان دا چوتھا قلعہ یقین کامل، یہ تھوڑا جا مشکل ہے مگر میں عرض کردہ ادا مطلب ہے کہ سانو پکا یقین ہوئے کہ ساڈا اللہ، ساڈا نبی، ساڈا قرآن، ساڈا دین سچ ہے۔ اچھی بولو یار، سانو دلیل ہوندی ہے تے ٹھیک دلیل دو، اگر دلیل نہیں ہوندی تو انہوں آکھو بھئی میرا دین سچے، میرا خدا بھی سچا، مصطفیٰ بھی سچا، میرا دین بھی سچا، میرا قرآن بھی سچا۔ کوئی اعتراض کرنا لا کردہ رہے، پہلی گالتے ہوئے کہ علم سکھنا چاہیے سانو، جے علم نہیں سکھیا کہ پھر اینی گالتے لازم کر لو کہ جڑا اعتراض کرے انہوں آکھو میں نو جواب آندہ پاویں نہیں آندہ پر میرا دین سچ ہے اور میرا مسلک اہل سنت بھی سچ ہے۔ بولیے کسی علامہ فخر الدین رازی رحمت اللہ تعالیٰ علیہ دا واقعہ، شیطان مل گیا انسانی شکل دے اندر، نے کہا اللہ ہے، فرمایا ہے، انہیں کہا کن نے، فرمایا ایک، انہیں کیا دلیل دے، آپ نے 360 دلیلیں دیتی، انہیں ہر دلیل نو رد کیتا، جدو آپ 361ویں دلیل دین لگے تھے پیر دی آواز آئی، فخر الدین رازی اے شیطان مردود اے دے نال تو وارے نہیں آ سکدا، کیوں نہیں دیندا کہ میں اللہ نو ایک مننا تے بغیر دلیلو ہی مننا۔ خدا دا واسطہ یا دین پڑھ لو تے جے پڑھیا نہیں تے پھر کوئی جو مرضی بھونکدا رہے، تو انہوں یقین ہونا چاہیے کہ ساڈا دین بھی سچا ہے، ساڈا مسلک اہل سنت و جماعت بھی سچا ہے۔ اور ایمان دا 5واں اور آخری قلعہ خلوص، اخلاص، جیڑا بھی کم ہوئے اللہ اور اس دے رسول دی رضا لے ہوئے۔ بس میں انہاں ترنم لانا ہے تے تقریر بھی ختم ہون لگی ہے، اے دا مطلب ہے ہر کم اللہ اور اس دے رسول دی رضا لے کیتا جائے، ہر او عمل جیڑا اللہ اور اس دے رسول دی رضا لے نہیں
دا ککھ فائدہ نہیں، او دا ککھ فائدہ نہیں، اس سے عمل دا فائدہ ہے جڑا اللہ اور اس دے رسول دی رضا لئی ہوئے۔ خلیفہ ہارون الرشید دی ماں دا انتقال ہو گیا، پوری سلطنت سے اعلان کروایا گیا بھئی کلام پاک پڑھ کے اصال ثواب لئی پیش کیتا جائے۔ قاضی القضاء امام ابو یوسف مسند دے نال بیٹھے ہوئے سن، سارے لوگ قرآن، میں آکھیا جی میرے 14 مدرسے نے، اس لئی میری طرف 1400 قرآن پاک لکھ لو، فلانے نے آکھیا جی 2000 لکھ لو، فلانے آکھیا 3000، او لکھاں دے حساب نال قرآن جمع ہو گئے۔ ہارون الرشید قاضی امام ابو یوسف نو کہن لگے جی تسی بھی کچھ دو، وہ کہن لگے بسم اللہ دی بے دے نقطے دا ثواب، بسم اللہ کی با کے نقطے کا ثواب۔ ہارون الرشید نو غصہ بڑا چڑھیا، مگر ساڈے خائن اور زانی شرابی حکمراناں دی طرح او علماء دا بے ادب اور گستاخ نہیں سی، برداشت کر گیا، تر گیا کار۔ پریشانی بڑی کہ یار کوئی قرآن پاک پڑھ کے ثواب دے دیندا، چونکہ چیف جسٹس ہے، قاضی القضاء ہے، تے میرا ساتھی ہے، میرے نال بیٹھا ہویا سی، کوئی سپارہ، کوئی سورت، کوئی آیت، کوئی بسم اللہ، او بے دا بھی نہیں آندا، بے دے نقطے دا ثواب۔ رات نو خواب وچ ماں نو جنت وچ ٹہلدیاں ویکھیا، پوچھا ماں جی سناؤ، انہیں کہا تیرے آنگوں دے نیک بچے ہون پیچھوں اصال ثواب کرنا لے، دعاواں کرنا لے، تے ماواں تے پھر ایسے چندیاں نے نا، تے سینے تے ہاتھ مار کے بڑا آکڑ کے کہنے لگا ہاں آج اتنے لاکھ قرآن پاک کا ثواب ہم نے آپ کو بھیجا ہے۔ ماں کہنے لگی خبردار پت، مینوں کسی قرآن دا ثواب نہیں ملیا، مینوں تے بس بسم اللہ دی بے دے نقطے دا ثواب ملے۔ اے میں تقریر کر کے چلنا 40 منٹ، اگر تے مقصود سی دنیا دا مال، مقصود سی اپنی واہ واہ تے آنا مول نہیں، تے جے مقصود سی اللہ دی رضا تے تسی پاویں راضی ہو وہ پاویں نہ ہو وہ، رب کولوں مینوں اجر مل جانے۔ اخلاص، ایمان دے 5 قلعے، ادب، سنت رسول، فرائض کبریا، یقین کامل اور اخلاص۔ ساڈے 5 قلعے ہی برباد نے، ہر قلعے دی حالت بدتر تو بدتر۔ ایمان کنج محفوظ رہے گا؟ صاحبہ نزی وقار آج دی اس بزم پاک دے اندر اے فکر اور اے سوچ لے کے میں تے تساں جائیے کہ اے ایمان دے 5 قلعے مضبوط کرانگے تاکہ ساڈا ایمان محفوظ رہ جائے، بچ جائے۔